اپنی محبت دے نال کریم آقا، رحیم آقا، رؤوف آقا، لاجپال آقا حضرت محمد مصطفیٰ سب کہہ دیو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاکیزہ بارگاہ وچ 3 مرتبہ بڑے ادب دے نال سر جھکا کے درود و سلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا محبوب رب العالمین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، کی محمد سے لفظ محمد سارے بولنا مزے دے نال، کی محمد سے پورے عشق نہ لو سینے ٹھنڈ پے گی، کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، اے شے کی دنیا کی شے ہے، لوح و قلم تیرے ہیں، قوت عشق سے ہر پست کو بالا کر دے، یا الہی دہر میں اسم محمد سے اجالا کر دے صلی اللہ تعالی وسلم۔ میرے آقا کی محبت دین حق کی شرط اول ہے، میرے آقا کی محبت دین حق کی شرط اول ہے، اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے۔ محمد کی غلامی سند ہے آزاد ہونے کی، خدا کے دامن توحید میں آباد ہونے کی۔ اللہ وحدہ لا شریک دی پیاری آمد تو بعد کریم نبی صلی اللہ تعالی وسلم دی خدمت جناباں جیسے صاحب ظرف لوگاں دی خدمت بیٹھ کے حضور دی گل کرن دا موقع مل رہا ہے، دعا فرمانا رب العالمین حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ محفل دے اندر ماشاءاللہ میں جناب ڈاکٹر زاہد صاحب دی خدمت گزارش کراں گا کہ تسی اگے تشریف لے آؤ، بڑی محبت ہوئے گی۔ یہ عرس دی جڑی بہار ہے، ڈاکٹر صاحب مہربانی، یہ سارے پنڈ والوں دی ہے، سارے محلے والوں دی ہے۔ ڈاکٹر یونس صاحب اللہ انہوں نے صحت عطا فرمائے، دینی لحاظ نال بھی انہوں دی خدمات نے کوئی بندہ نہیں بھول سکتا، اور اگوں انہوں دے بچے بھی الحمدللہ ٹھیک لائن تے نے، اور جڑی یہ محبت چل رہی دربار دے حوالے دے نال بابا جی محمد بشیر صاحب، انہوں دی دن رات دی محنت ہے، انجی گل ہے بھائی۔ بندے کو اعتراض بھی ہو سکتا ہے، پنڈ والا جناب کو بندہ مل مار کے، اتنے کہڑے تھی تنخواہ دے رہے ہو جڑے مل مار کے بیٹھا ہے بندہ، 100 معاملات نے، میرا اپنی محبت ہے۔ تو ایک بندہ صفائی کردا ہے، وہ جناب ٹائل لگ رہی جی، سانوں پتہ ہے نا جس طریقے دے نال محبت ہوئی، اتنی انہوں دی کاوش ہے، دعا کرنا جی جی دربار دی محبت کر دیں اللہ انہوں دی قبر نوں بھی آباد کرے، کر بھلا تے ہوئے بھلا، تے جڑا کسے دا نہیں کردا وہ مت خیال کرے بھاویں داتا صاحب بہ کے 4 مہینے دا چلا کرے، اتھوں آنا بھی نہیں لبنا، کر بھلا تے ہوئے بھلا۔ تے جی انشاءاللہ کر رہے ہیں تو اللہ رسول دے فضل دے نال صاحب مزار دی نظر اللہ نے تے خصوصی فضل و کرم نازل فرمائے گا۔ جناب چودھری محمد لیاقت صاحب یہ میرے پیر بھائی نے، اسی آزاد کشمیر تو بیعت ہاں، محمد ندیم اور بھائی محمد لیاقت، حضرت قبلہ پیر محمد علاؤ الدین صاحب صدیقی رحمۃ اللہ تعالی علیہ
बानी चेयरमैन डू टी वी हज़रत किबला पीर मुहम्मद बशीर अहमद सिद्दीकी साहब दे निस्बत दे नाल आप दी वसादत दे नाल इन्हां दे बच्चियां दी वसादत दे नाल हज़रत मदरसे आज़म पाकिस्तान जनाब अलकाब मुक जाते हैं। इत्थे जिहड़े उलामा नूं या पीरां नूं दित्ते जाण अलकाब मुक जाते हैं। मदरसे आज़म पाकिस्तान के शहर चों जनाब साहबजादा पीर सैयद साईं ख्वाजा मुहम्मद वक़ास शाह साहिब आप तशरीफ़ फरमा ने और जनाब चौधरी मोहम्मद काशिफ साहब, आरिफ साहब, वहीद आलम साहिब, मोहम्मद वसीम साहिब और अदनान साहब, मोहम्मद शहबाज साहब, मोहम्मद जाहिद साहब, जितने भी साथी सारे ही वो ना मुखड़ा ना मुखड़े दा, वो ना मुखड़ा ना मुखड़े दा तिल वेख दे अल्लाह वाले जे वेखण ते उत्थे ये तो नहीं वेख राती नदीम किन्ने पैसे सुट्टे ओ भाई शाहिद नूं किन्ने कवाल सारी रात करदा रहा 4 घंटे कवाली किन्ने पैसे दिते जे किन्नियां देगां पकाइयां ने जे ते है वखाला आने का भी फायदा कोई नहीं। मेरे तो सीनियर खिताबात तुसां समात करे ने इस इलाके की जान और असी बचपन जिन्हों के खिताबात सुनते रहे हैं। पीर तरीकत आहबर शरीयत हज़रत किबला साहबजादा पीर मुहम्मद अवैस चिश्ती साहिब आपने बड़े प्यारे दिन अंदाज के नाल जिहड़ी गलबात की है, अल्लाह पाक इन्हां नूं सलामत रखे। तो आप भी अलहमदुलिल्लाह मेरे जुमलियां की तायद करनगे। अगर कोई जुमला गलत निकले तो मैं हाथ जोड़ के अर्ज कराँगा कि जनाबा नूं खुली इजाजत है, तुसीं मैनूं रोक सकते हो। तो बच्चे यह गल इंज नहीं इंज है, इलम समुंदर है ना भाई, ठीक है। तो अपने एरिया असी खतीब बन के नहीं आते तो ना ही दाद लैन आने आ। दाद अल्लाह रसूल के फजल नाल कश्मीर के बार्डर तक लई। हाँ इन नदीम नूं पता है, साथियों नूं पता है। साहब नज़र की नज़र आई है जदों भी इस एरिए तो अलहमदुलिल्लाह सलामी भी पेश करी दी, रूहानी जिहड़ा फजूल बरक़ात है। मैं तकरीबन अद्धा घंटा हाज़री भी दे के आया, कुरान पाक भी पढ़ के आया, कुरान पाक की ज़ियारत भी करके आया। दरबार तो यही ना कबर से जाके बंदा कुरान पढ़े तो दुआ मंगे। बहरहाल गल शुरू है हज़ूर दे दीवाने। इतने साथी बैठे ने 30 पारा सूरह बय्यिना। असी सुन्नियाँ हनफियाँ बरेलवियाँ आला हज़रत दे मनन वाले हाँ, इस वास्ते बरेली किया जाता है। और मुकल्लद हज़रत इमाम आज़म अबू हनीफा दे मुकल्लद यानी उन्होंने जिहड़े फ़िकी मसाइल ने उन्होंने अमल करने हैं। मानने हज़रत गौस पाक सरकार नूं भी हैं, लेकिन मुकल्लद गौस पाक सरकार दे नहीं। समझ आ रही भाई? 11वीं शीफ जिन्नी असी दवाई किसी ने दवाई और बाकी तो आंदा ही नहीं, ये भी साढ़े हिस्से आई समझ आई ना। कुरान पाक दा आखिरी पारा सूरह बय्यिना मदीने शरीफ दा नज़ूल है। उहदे अंदरों एक जिहड़ी आयत मैं तलावत की है। टाइम जिहड़ा तकरीबन 1:07-8 मेरे को हो चुके हैं। तो शाहिद साहब तुसां ढिड्डों नाराज़ ना होयो, ये सुन के जाएंगे इंशाअल्लाह। जो साढ़े हिस्से का लैके नहीं जा सकते दे के जाएंगे गल ठीक है ना भाई? भाई मुकद्दरा तो वध रुपया नहीं लभना, तो जे बंदा रुपया लैना तो रब रुपये दे छड्डदा, फिर और कुछ नहीं लभना। कोई मौलवी आए, नाथ खां आए, पीर आए, जिहड़ा मर्जी आए सा यार, वो जो कुछ है वही उसके मुकद्दरा च लिखिया लैके जाना है। तो जो नहीं लैके आया घरों जाके लै भी आएगा। जो हो जा काम होया तो इंशाअल्लाह अल्लाह भी गल कोई इतराज़ है किसी को? कोई इतराज़? तर्जमा सुनो, गल दूर निकलेगी। शायद साहब मुहब्बत वाले ने साडे एरिए दे ने इस वास्ते गल कर ली। अल्लाह फरमाया इन्ना। हज़रत तवज्जो है भाई, तर्जमा सुन लो कि सारी गल्लां वाज़े हो जाएगियां। तकरीर वाला टाइम खत्म है। ये तो मैं दुआ लैन वास्ते तो बाबा बशीर साहब की, क्योंकि इन्होंने मैं मुलाकात करनी तो फिर अगों इन्होंने गल जी सुनाते हैं ना वो फिर नाराज़गी वाली बनती। तो असी ये किसी की खिदमत करते हैं, असी इन्हों की खिदमत कर छड़ने। बस यही कुछ है। अल्लाहु अकबर। कोई भी किसी दर का नौकर बन जाए ना तो फिर अल्लाह रसूल के फजल नाल वो साईं एवें नहीं रहन देंदे। बल्कि तर्जमे तो पहला एक गल सुना ला। जाहिद साहब हज़रत ख्वाजा मारूफ करखी रहमतुल्लाह तआला अलैह, मज़े नाल आखना सुभान अल्लाह। ये पता कौन ने? हज़रत इमाम अली रज़ा। कौन भी? हज़रत इमाम मूसा काज़म सरकार के बेटे ने हज़रत इमाम अली रज़ा। मज़े नाल सुभान अल्लाह।
یہ انہوں دے خلیفہ ہوئے نے حضرت خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی علیہ. ایک وظیفہ بھی لے جانا جی مجھ نہ ملے وہ کن دے اندر حضرت بابا خواجہ معروف کرخی دا نام لے کہ بھلیے دھیان کری تو اللہ رسول دے فضل نہ نسن نہیں لگی. بات سمجھ آئیے؟ یہ میرا پریکٹیکلی وظیفہ ہے اور اللہ رسول دے فضل سے روحانی فیض بھی ہے. میری دعا دے اندر میرے تویز دے اندر ہر جس جگہ تے میں تحریر لکھنی حضرت خواجہ معروف کرخی دا نام نامی اسم گرامی میں لکھنا. کیوں؟ سن لو. حضرت امام علی رضا سرکار دے خلیفہ سن تے آپ دا والا کی معمول سی. حضرت امام علی رضا دیاں جتیاں لینیاں جتیاں آپ نے اپنے توجہ ہے بھئی خدمت دی گل کرن لگا کہ بابے بشیر تو گل ٹری کہ خادم نے تسی نہ دے خادم ہاں جتیاں لینیاں تے جتیاں سر تے بن لینیاں. جتیاں دی کسے قدر پوچھنی ہوئے تے خواجہ میر خسرو کو پوچھے جنہ میلاں دور تو دسیا جی تو پیر دی خوشبو آ رہی. گل ادھر نہیں میں گل کرنی نہیں بات. آپ نے جتیاں حضرت خواجہ معروف کرخی حضرت امام علی رضا سرکار دیاں لینیاں صبح صبح آپ نے بن لینیاں سر تے اتنے پگ بن لینی تے جناب والا آپ دے آستانے تے پانی لا کے تے جھاڑو مارنا. کی کرنا بھائی؟ جنہوں پیر خانے دی خدمت نصیب ہوئی ہے مزے نال آکھے سبحان اللہ. در مرشد دا اے خانہ کعبہ جڑا پیر والا مزے نال سبحان اللہ. در مرشد دا اجے میں آیت علی گل نہیں چھیڑی آیت دا ترجمہ نہیں ترجمہ میں سنانا تینوں. در مرشد دا خانہ کعبہ پاویں علی پور دا مرید ہوئے پاویں چورے شریف بیٹھکن والا ہوئے یا فیصلہ آباد صاحب دا سائیں فقار صاحب دا مرید ہوئے یا کسے بھی آستانے دا منگتا ہوئے ملنگ ہوئے او دا عقیدہ ہے کسے پیر نہیں دسیا کسے مولوی نہیں دسیا ایک دو ضلع دے چیئرمین نہیں دسیا. یہ جڑی گل کرن دیا اس بابے دسی ہے جن نے کشمیر دے ٹبیاں تے بہ کے پوری دنیا نو عشق مصطفیٰ نال مست کیتا ہے. گل ٹھیک ہے بھائی؟ او بابا میاں محمد بخش سرکار دی گل ٹھیک ہے؟ ہاتھ چوک کے ذرا تائید کرنا. گل ٹھیک ہے بھائی؟ اس بابے جناب میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ اے میرے واسطے حج حج. بشیر صاحب تسی بیٹھ جاؤ تسی او دے بیٹھ کے بعد دعا کر چھڑو. اے جڑو تساں ٹائم دے چھڈیا تے آ چھڈیا جے مہربانی تیرا جنہ ٹائم اے نہ لے. اے ڈیڈی محبت ہے تے میں بھائی شاہد انہوں ناراض بھی نہیں کرنا تے گل چھڑنی. سرکار اللہ تشریف رکھو اللہ پاک جنابہ نو سلامت رکھے. پیر ہے نا پیر حضرات توجہ پیر نا میں اپنے پیر تے میرا عقیدہ والا کی ہے. میرا عقیدہ یہ ہے کہ کائنات وچ فی الحال زمانے چ میرے پیر ورگا پیر کوئی نہیں. قبلہ مفتی صاحب پیر صاحب جناب قاری محمد ویس چشتی صاحب بندے دا عقیدہ کی ہونا چاہیے کہ میرے پیر ورگا جگ تے پیر کوئی نہیں. کیوں اجزاہر صاحب گل ٹھیک ہے؟ وہ جیڑا اپنے نو چھڑ کے دوجے دے بوئے تے جائے نا آکھے اے بڑا سونا ہی اتھوں لتر کھا کے آئے گا. کیوں آئے گا؟ اپنے نو کنڈ کر کے گیا ہے تے جے اپنے دے پیر چوم کے ادھر منہ کرے گا نا تو پھر وہ بھی اگلا کہے گا آ بھائی تینوں سائیاں بھیجیا سات بسم اللہ. در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کری
محبوبہ والا تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملی ملیے جوان پوری توجہ کرنا بابا جی والے ایک باری پھر آکھیو ذرا مزے نال اللہ سلامت رکھے سبحان اللہ حضرات اے بابے ہو رہی ہے تھے چاڑو کش نے بڑا گل نکل آئی محبت والی ٹائم بھی میرا پورا ہو گیا حضرت خواجہ معروف کرکھینن جتیاں بن لینیاں پیر دے بوے تے پانی تراؤں کے نا سویرے سویرے تے چاڑو دینا کی کرنا بھائی وضاحت گل سمجھ آ رہی ہے پنڈ جا کے دسی میں راتی سہارن شریف رستے گیا تے اتھوں میں اے سودا لے کے آیا مزے نال سبحان اللہ اے سال بعد دکان پھبنی تے جے کو لین والا ہوئے تے 24 گھنٹے کھلا جے بوا ہاں جے کو لین والا ہوئے تے 24 گھنٹے کھلا جے 24 گھنٹے کھلا جے ماں پیو دے پیر چوم لیا کر کام مار جے نا ماں پیو دے پیر چوم کے دی رات نوں تے مسجد دا رخ کر لئی مسجد دا دامن نہیں چھڈنا مسجد دا دامن نہیں چھڈنا مسجد دا رخ کر لئی تے نیرے نیرے آئی ویکھ ویکھ کے آمی کوئی ویکھے نا تے آن کے جدو اتھے سر جھکائیں گا نا ماں پوچھے پتر خیر ہوئے اما بس دعا کری میں مسجد چلاں تے جدو ماں نے پیچھے ہوکا پر چھڑیا نا تے پھر پردے این جی ہٹ دے جانے این جی اے گل بہرحال حضور دے دیوانے ہو آپ نے بن لینے جتی مبارک پیر دی کدی بھائی کدی بھائی پیر دی ایک گل سننا جے پیر دی جتی ہے کمال رکھ دی ہے تے پھر جڑے مصطفیٰ جان رحمت دے قدمہ دے نال لگی ہوئے گی تے جنہ وہ جتیاں چکیاں ہونگیاں پھر وہ ابو بکر صدیق تے عمر پاک تے جناب عثمان پاک تے جناب علی پاک تے طلحہ تے زبیر تے سعد بن وقاص سعد بن ابی وقاص انہاں لوگاں دا پھر کی مقام ہوئے گا لوگ آگے جناب آپ پانی تروں کیا بڑی وڈی پاک حضرت خواجہ معروف کرکھی رحمت اللہ تعالی علیہ سر تے پر نہ بنی ہے پیر دے بوئے تے مارن چاڑو کی بھئی مزے نال کی مارن چاڑو لوگ آگے پیر صاحب نو ملنے فرمانا بھئی تھوڑی لیٹ آئے ہو کال آنا آج نہیں 2 دن گزرے لوگ پھر آگے آپ نے فرمایا کدھر آئے ہو فرمایا جناب حضرت سیدنا امام علی رضا علیہ رحمہ آپ دے نال ملاقات کرنی ہے نبی دی آل اولاد دے نال ملاقات واسطے آئے ہیں آپ دا خلیفہ بڑا مقام رکھ دا جے اللہ بھی خلیفہ بنایا نا تے خلیفے نو ایویں نہ سمجھیا کرو نائب قائم مقام ہے کیوں جی قائم مقام ہے پیر ٹر جے تے پیچھے وڈا پیر وہی ہے تے اج کل دے خلیفے تو رب بھی پناہ دے وے جنہ پیران دے آستانے انج کر چھڑے نے پار چھڑے نے پراواں نو پار چھڑے ہے تے جیڑا گل یاد رکھنا پیر دے بوئے تے ڈیوٹی مل جائے نا پیر دے 4 پتر نے تیرے واسطے سب دا جناب والا سر متھے دے حکم ہے انہاں دے آپس دے اندر جڑے مرضی اختلاف ہون کسے نو حق حاصل نہیں پیر دے بوئے تے کتے دا کام ہوندا ہے بوئے تے ڈیوٹی کرنا اندر پانڈیا جے منہ مارے گا تے اندروں بھی چھتر کھائے گا تے باہروں لوکاں آکھنا ہلکا ہو گیا آتے ہون ہلکے لوگ فیر ہی مار دیں تے جنہاں نو پیر دے بوئے تو مار ماجے تے مت وج جاندی انہاں دی تے پیراں دے ساری اولاد ساڈے واسطے سر متھے تے ہے یہ گل کیوں کیتی حضور دی ایک بیٹی نہیں حضور دیاں 4 بیٹیاں ساڈے سر دا سر آ ٹھیک ہے سرکار گل سمجھیا کرو کہ مولوی بولدا کتھوں ہے پیا بھائی آنا کل آنا دوسرے دن پھر آئے جناب پیراں نال ملاقات کرنا چاہتے ہیں فرمایا پیر صاحب نے ملاقات کر سکتے کسی وجہ تو تسی کل آنا تیسرے دن لوگ پھر اکٹھے ہوئے ہن حضرت خواجہ معروف کرکھی رحمت اللہ تعالی علیہ دا کم کیے
आप झाड़ू कश खादम बन के खलीफा बन के बूहे दे उत्ते ड्यूटी देन देन जनाब पानी तरौंकदे ने सरकारां दा मंजा ला देना बिस्तरा ला देना है सोना वाला ला के जनाब सफ विछा देनी पीरा आन के बैठ जाना वक्त दे उत्ते अवाम आना मसाइल हल करने क्योंकि इमामां दा पुत्तर है अली पाक दी औलाद है इमाम ज़ैनुल आबिदीन दा पुत्र है और बीमारे करबला दा पुत्र है जिदे उत्तों जनाबे इमाम हुसैन पाक ते जनाबे अली अल मुर्तजा शेरे खुदा दी नस्ल चली है ना उस नस्ल दे रहबर ते रहनुमा जनाबे सैयदना इमाम ज़ैनुल आबिदीन दा पुत्र है इमाम अली रज़ा सलामी पेश करो आखो हुजूर दी सारी औलाद नूं लखां सलाम हाथ चुक के आखो हुजूर दी सारी औलाद नूं बेहद सलाम आखो हुजूर दे सारे सहाबा नूं करोड़ा सलाम है बेहद सलाम ते अज दा पीर को बैठ जे ते भाई गल्लां ही एसी चलदे ने ते उत्थे रूहानी एसी चलदे सन क्यों पीर साहब उत्थे रूहानी चलदे सन वक्त सी ना तीसरे दिन जिस वेले लोग इकट्ठे होके आ गए हेलो ए मुफ्ती साहब कौन ने ये उन्होंने कैमरा तेरा आना चाहिए तवज्जो रखी ये साडा घर ही नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीवाने हो हुण तीजे दिन जिस वेले लोग इकट्ठे होके बड़े परेशान ते वावेला करन लगे जनाब हजरत ख्वाजा मारूफ करखी रहमतुल्लाह तआला अलैह आप पूछते ना रोंदे क्यों 3 दिन हो गए जी हर रोज आउंदे हो हर रोज तवज्जो रखना जरा हर रोज आउंदे हो पीरां नूं मिलना दसो तो सही काम कीजिए दसो तो सही काम कीजिए पीरां नाल मुलाकात कोई बंदे जिद कर जांदे ने पीरां नूं मिलना कदी पीरां नाल ना भी मुलाकात होए तो नौकरां नूं मिल लिया करो काम हो जांदे ने ख्वाजा मारूफ करखी रहमतुल्लाह तआला फरमांदे ने दसो उन्हां क्या भी दरिया दजला आ गया सैलाब पानी निकल गया पानी फैल गया अज मैं आ रहा तो डे के अंदर भी बड़ा पानी आया तो अगे जिन्ने पिंड ने उन्होंने बड़ा नुकसान होंगे दुआ करो अल्लाह पाक जेडे पानी वाली मामलात ने अल्लाह तो महफूज फरमाए हैं पानी रहमत है तो हद तो वध जाए तो फिर रहमत है उन्होंने कहा जी दजला के अंदर आ गया सैलाब घर उजड़ गए बस्तियां रुड़ गई बच्चे जनाबे लापता हो गए जानवर मर गए बुजुर्ग मर गए जनाबे घर उजड़ गए समान रुड़ गया असी आए हैं जनाब दुआ करन ते कम बन जाए जनाबे इमाम अली रज़ा फरमा लगे बस इन्हें ही काम वास्ते आए हो चलियो उदा नहीं दस छड़े तो उदा नहीं हो जाना है भाई तवज्जो है भाई कोई उदा नहीं गल दस छड़े तो काम हो जाना सी आप फरमान लगे एडा को काम तो पीरां नूं क्यों पूछना जे मैनू दस दे ते उदा नहीं काम कर जे फरमाया की फरमाया जाओ सोटी लै जाओ उथे दरिया दजला दे अंदर चलिया जाना जिथे ओदी जगह है उथे जाके सोटी रख के आखना तेनू जनाबे सैयदना इमामे अली रज़ा दे खलीफा ख्वाजा मरूफे करखी दे सिर दा वास्ता ही सिर दा तवज्जो तेनू ख्वाजा मरूफ करखी दे सिर दा वास्ता ही ओ पानियां पीछे परत जा पीछे हो जा अगे ना भी पीछे हो जा ख्वाजा मरूफ करखी दा जनाबे ला सवाल लैके जवाब लैके लोग दजला दे अंदर पहुंच के सोटी रखी ओदे मुकाम ते कह लगे ओ पानियां गल सुन असी किसे दी सना लैके आए हैं सना सुन जरा सना सुन तेनू वास्ता ही ख्वाजा मरूफ करखी दा ओदे सिर दा वास्ता ही जा वापस परत जा पानी जिस वेले नाम जनाब ख्वाजा मरूफ करखी दा सुनिया पिछां परत गया चंद दिन बीते टोकरियां मठियाइयां दियां जो भी उदों मुहब्बत हुंदी सी लोग चुके ते जनाबे अला डेरे ते आ गए हुण हजरत सैयदना इमाम अली रज़ा आप जनाबे अला मसलन ते तशरीफ फरमा ने लोग बड़ी खुशी दे नाल आ गए हथ पैर चुमे इस्तकबाल कीता पीर साहब फरमाया और कदी इस लहर अंदर तुसी मेरे डेरे ते नहीं आए अज बड़ी खुश हो के आ रहे हो दसो की वजह बनी जे की कम बनिया जे क्यों जा रहे हो जनाबे लोग बोल के अर्ज करते हैं हजूर एक दिन नहीं 2 दिन नहीं 3 दिन वास्ते आउंदे रहे आ मुलाकात का मौका ही नहीं मिलिया मुलाकात का शरफ ही नहीं होया सुनिया ये
کم معروف کرخی کر چھڑے ہے. فرمایا کیڑا کم کیتا سو؟ دسیا حضور پانی آ گیا دجلہ سیلاب, انہیں کیا جاؤ انہوں کیوں تینوں معروف کرخی دے سر دا واسطہ ہی پانیاں پیچھے پرت جا. جس ویلے اساں جا کے پانی نو سنا دیتا, حضور پانی واپس چلا گیا جتھے چل دا سی اس سطح تے چلا گیا. آپ نے فرمایا او معروف کرخی ذرا سامنے آ میرے, ایڈا بڑا دعویٰ کرن لگ پے ہیں. خواجہ معروف کرخی آندے نے سونیا کمال میرا کوئی نہیں. 12-17 جو رکھنا ذرا جملیاں دے توجہ. خواجہ معروف کرخی رحمت اللہ تعالی علیہ آپ عرض کر دینے حضور میرا تے کمال ہی کوئی نہیں, میں تے جناب دیاں جتیاں چکن والا, میں تے جناب دے بوئے تے تنکے کٹھے کرنے والا, میں تے جناب دے بوئے تے پانی تراؤں کے صفائی کرنے والا, آن والے مہمانوں نو پانی پلان والا, انہوں دی سیوا کرنے والا, میں تے سونیا تیرے قدماں وچ بیٹھن والا, میرے سر دا کی کمال ہے. فرمایا پھر یہ گل کیوں کیتی ہے؟ فرمایا حضور 12 سال بیت گئے نے, روزانہ جناب دیاں جتیاں چوکنا وا سر تے بن کے, میں پورے آستانے دے جھاڑو مارنا وا. اج پہلے دن موقع ملیا ہے, میں آکھیا ویکھاں تے صحیح معروف کرخی جتھے پیر دیاں جتیاں لگ دیاں نے اور سر نے اللہ دی بارگاہ وچ کنا مقام پایا ہے. نعرہ بندہ ہو مارے جدے سیل کمزور نہیں. کھڑا ہو کے نعرہ مار, کھڑا ہو کے نعرہ مار, ترتیب نال نعرہ مار. نعرہ رسالت, نعرہ تحقیق, حق چار یار, نعرہ حیدری, نعرہ غوثیہ. یا غوثیہ حضور دے دیوانیوں. اللہ فرمایا انہا یہ جھاڑو کاشتہ مقام ہے. تے جنہیں پیر دیاں جتیاں چکیاں تے امام دیاں چکے تے او 8ویں امام دی آن کے چکے جتیاں تے او دا یہ مقام ہے. تے جڑا امامہ دے امام دیاں چکدا ہوئے گا کیوں قبلہ پیر صاحب او جڑا مصطفیٰ جان رحمت دیاں نلین چوک دے سنو جناب ابو بکر صدیق دی کوئی شان بیان کر سکتا؟ جناب مولا علی المرتضیٰ شیر خدا فرماندے مصطفیٰ جان رحمت نے فرمایا لو وزینا لو وزینا لو وزینا ایمانن لو وزینا ایمانن اہل الارض لراجع علیہم. راوی کون نے؟ علی المرتضیٰ شیر خدا حاجت روا مشکل کشا. شان کی دیئے جناب ابو بکر صدیق دی. لوگ ہمیں ڈنڈی مار دینے, ساڑھے عقیدے وچ ڈنڈی پیر جی نہیں. اساں ابو بکر صدیق دی بھی شان ڈنکے دی چوٹ تے بیان کی تھی, عمر پاک دی بھی, عثمان پاک دی بھی, حضرت علی پاک دی بھی. فرمایا مصطفیٰ جان رحمت نے فرمایا پوری زمین دے ایمان والیں دے ایمان کٹھا کر کے تکڑی دے ایک ترازو چ رکھیا جاوے, میرے ابو بکر صدیق دا ایک پاسے رکھیا جائے تے ابو بکر دا ایمان پھر بھی اچھا او پھر بھی وزنی ہے, او دا وزن پھر بھی زیادہ ہے. سمجھ آئیے؟ اللہ فرمایا انہا, ترجمہ سن لو بس, انہا بے شک سورہ بینہ, اگر توجہ بھئی سورہ بینہ 3 پارا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ سورت ہے نا بھئی, او دیکھیں اے سورت ہوندی. اِنَّا بے شک الَّذِينَ او لوگ, یا اللہ کیڑے؟ فرمایا آمنو جڑے ایمان والے نے, جڑے ایمان والے. تو قبلہ پیر صاحب ٹیڈے قدمہ دی خرایت لے کے میں گل کرنا چاہنا. مفتی صاحب اور قبلہ پیر صاحب, بابا جی ناراضگی تے نہیں نا, گل چھڈن لگا. وہاں ناراض ہونا بھی نہیں ساڑھے, اولاد نہ دینے نہ کدی کو ناراض ہویا. باقو ختم کر لے جناب. شاہد صاحب قرآن ہے نا, قرآن پاک, یہ دی سمجھ آئے گی تو پھر اگلیاں ہر شاید ہی سمجھ آ جائے گی انشاءاللہ. تو جیڑی ویسا گل کی تھی بڑی وزنی گل سی. بہرحال آمنو جنہ حضور نو منے ہیں, میں جیڑی گل کرنا دی تائید کرن گے, تُس سب کرو گے. آمنو ایمان والا کون ہے؟ جنہیں اندروں بھی مصطفیٰ جان رحمت نو منے ہیں تے باہروں بھی منے ہیں. گل ٹھیک ہے بھئی؟ عجیزہ صاحب جڑا باہروں منے اندروں نہ منے وہ بھی بے ایمان ہے, جڑا اندروں منے باہروں نہ منے وہ بھی بے ایمان ہے. تے ایمان دی مور او دے تے لگے گی جڑا اندروں بھی حضور دا مانی ہوئے تے باہروں بھی سرکار دا مانی ہوئے. پھر وَعَمِلُوا الصَّالِحَاتِ, منن تو بعد کم چنگے کردہ ہوئے, شراب نہ پیندا ہوئے,
زنا نہ کردا ہوئے، سود دا کاروبار نہ کردا ہوئے، جنہ کماں تو اللہ منع کیتا ہے منع ہو جائے، جنہ کماں دا حکم دیتا ہے وہ کام کرے، نماز پڑھے 5 ویلے دی۔ پھر رب فرمایا اولئک ہم خیر البریہ، میں رب ہو کے انہوں سند دے رہا کہ کائنات وچ دے ورگا۔ قرآن پاک کھول لینا، سر ترجمہ چشتی صاحب کو پوچھ لینا، اولئک ہم خیر البریہ، خیر بہتر ہے سب کرنا نالو، سب قبیلیاں نالو، سب لوگاں نالو۔ یا اللہ کون؟ فرمایا جنہیں میرے یار نو منے۔ ابو بکر صدیق خیر البریہ، عمر پاک خیر البریہ، عثمان پاک خیر البریہ، علی پاک خیر البریہ، عثمان جناب حضرت سیدنا امیر معاویہ خیر البریہ، امام حسن پاک خیر البریہ، امام حسین پاک خیر البریہ، حضور دے سارے ہی صحابہ سرکار دے مزے نال، سرکار دے مزور دے سارے ہی صحابہ۔ جتھے اساں نعرہ مارنا تے سارے دا مارنا ہے، ایک دا نہیں مارنا۔ جتھے نبی پاک دے گھر دیاں دی گل کرنی ہے تے سارے دی گل کرنی، تے اے نعرہ ہونے علی پاک دا مار لو تے پھر شاہد صاحب نو ٹائم دیئے کھلا۔ زمین بولی زمن بولا علی مولا، اینج نہیں، یہ پتہ ذکر کیڑا ہے؟ حضرت سیدنا ابو بکر صدیق فرماندے نے اساں مومن تے منافق دی پہچان کرنی ہوندی سی تے علی پاک دا ذکر خیر کرنے ساں، اس واسطے بس آخری نعرہ ہے، تقریر ختم ہو گئی۔ زمین بولی زمن بولا علی مولا۔ جوان ہاتھ تھلے نہ کرے تو بڑھا بندہ ہاتھ نہ چکے، جدا آندہ بازوں درد ہو رہی علی پاک دا ذکر کرے میں گارنٹی نہ لانا درد ختم ہو جائے گی اللہ رسول دے فضل و کرم دے نال۔ جنہوں بخار چڑھے علی پاک دا نام لوے بخار اتر جائے گا۔ او شفاواں وانٹدے نے کیوں؟ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ نعرہ علی مولا اینج بولنا جے، زمین بولی زمن بولا علی مولا۔ لیاقت صاحب ہاتھ دھوئے چوکے، علی مولا علی مولا زمین بولی۔ پائن دا کی نا ہے فوجی دا؟ فوجی دا نا کی ہے؟ او پائی حوالدار تے صوبیدار دی مور ایتھوں لوا جا، تو ساڈے واسطے ادب والا بندہ ہے۔ مظفر صاحب زمین بولی زمن بولا علی مولا۔ انج نہیں انج نہیں انج نہیں انج نہیں، کھڑے ہو کے ایک بار سلامی پیش کرو، کیمرہ اتے چوک بھائی۔ زمین بولی زمن بولا علی مولا۔ آواز کٹ نہ ہوئے، بابے عبداللہ شاہ غازی دے قدم چک کے داتا حضور دے قدمہ چوبور نوا کے مدینہ شریف دی خیرات لے کے نجف شریف پہنچے۔ سونیا تیرا غلام انج ذکر خیر کر رہے ہیں۔ زمین بولی زمن بولا علی مولا۔ خلیفہ تیری بات کٹ نہ ہوئے، زبان کے ساتھ دل بولا علی مولا۔ وہ تو جی زبان نہیں بولی ہوگا، دل کتوں بولنا؟ دل ادو بولنا جی زبان پہلا بول دی ہوئے تھے۔ زبان کے ساتھ دل بولا علی مولا۔
اللہ پاک شمس صاحب نو ایمان والی زندگی، اللہ ایمان والی موت عطا فرمائے. تساں میرا بڑا مان رکھے ہے، ایمان تازہ کر دیتا جو خدا دعا کرنا اللہ ایمان والی موت عطا فرمائے. سدا بہار جیو، کدی زباناں نو فالج نہ آوے، کدی جسم نو فالج نہ آوے. اللہ ساڈیاں قبراں نو